نبی پاک علیہ السلام دی بزم سجی ہے، اس سے بزم پاک سجی ہوئی ہے۔ میرے کملی والے نے صحابہ کرام تشریف فرمانے، ایک سوالی آ گیا میرے نبی دی بارگاہ میں، سوالی آ گیا، عرض کرنے لگا یا رسول اللہ یا حبیب اللہ، پوچھنا اے جناب میری نماز قبول ہوئی ہے کہ نہیں ہوئی، میرا روزہ قبول ہویا کہ نہیں ہویا، میرا حج قبول ہویا کہ نہیں ہویا۔ میرے کملی والے نے جواب دے اندر ارشاد فرمایا، او سوال کرن والے ہو، دست سینہ تیری ماں زندہ ہے۔ عرض کیتی سونیا ماں زندہ ہے۔ میرے کملی والے نے فرمایا باپ زندہ ہے۔ عرض کیتی سونیا باپ بھی زندہ ہے۔ میرے کملی والے نے ارشاد فرما دیتا ہے جا واپس اپنے گھر چلا جا، اپنے ماں باپ دے قدماں دے اندر حاضر ہو جا۔ اے ذرا غور نال دیکھی نا، اگر تیرے ماں باپ تیرے تے راضی نے، اللہ نے تیری ساری عبادت قبول فرما لی، اللہ پاک نے تیری ساری عبادت قبول فرما لیا۔ حضرات گرامی جنہ دے ماں باپ زندہ نے، خوش نصیب نے، جنہ دے ماں پہ ٹر گئے نے، اج پوچھنا حافظ نزاکت صاحب کو پوچھ لگو نا، اج جناب راجہ صداقت صاحب کو پوچھ لگو نا، انہاں بہنا کو پوچھ لگو نا، رشتے دار کو پوچھ لگو نا، انہاں نو پوچھیا جائے تواڈے دل تے کی تے گزر دیے تے جواب اگوں دین گے۔ علامہ صاحب کنج دا سوال کر چھڈے آئے، اسی تے باپ دی جدائی کے اندر دن رات پئی ہوئی جانے یا۔ حضرات گرامی اے جناب ماں باپ اندنیاں نعمتاں نے، اندیاں نعمتاں نے، فرمایا پیتا یا جن ماں پہ یاد آندے نے، سپراتا یا جن ماں پہ یاد آ جاندے نے۔ تائیوں تے میاں صاحب فرماندے نے کہ جنہ دے دل پر ہوئے وہ جانی بچھڑن تے کان روے مڑ تھوڑا سفروں کا بچوں روز محمد جس دا نامی بچھوڑا بابل پیارے مینو، بابل پیارے مینو بچھوڑے تیرے ماریا، بابل پیارے مینو بچھوڑے